ہن خواجہ ویسے کر دیا راتاں جاگ کے گزرن لگ پیاں دن روزے چ گزار کے نالے اونٹ چار دینے شام نو آ کے تے اپنے پنڈ دی اروڑی تے چلے جاندے نے جتھے لوگ کوڑا سڑتے نے اوتھے کھجور دیاں گٹکاں گٹھلیاں جمع کردے نے او گٹھلیاں بیچ کے 2 درہم روزانہ کماندے نے لوگ اج بھی عربی لوگ کھجور دیاں گٹھلیاں نو پیس کے تے اونٹاں دی خوراک بناندے نے آپ نے او کھجورا دیا گٹھلیاں جمع کر کے بیچ کے 2 درہم کمانے 1 درہم خیرات کر دینا تے 1 درہم دا کھانا بنا کے ماں نو کھلا دینا بچپن چ یتیم ہو گئے ماں اکھاں تو نبینی سی ماں دا نام سی بیدار بی بی روز آ کے تے ماں دی خدمت کر دی ایک دن آپ اروڑی تو کھجور دیاں گٹھلیاں پہ جمع کر دے تے کتا اپنی خوراک پہ تلاش کرے کتے نے جدو درویش ویکھیا نا تے کتا بھونکیا تو کہ درویشاں نو کتے بھونک دے تے درویشاں نو کتا ہی بھونک دے ہے نا او درویش فقیر نو ویکھیا نا تے او کتا بھونکیا پر او جڑا کتا کسے فقیر نو بھونک دے اس کتے نو نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتیاں دے بھونکن نہ کدے فقیراں دے رزق نہیں گھٹے کتیاں دے بھونکن نہ کدے فقیراں دے رزق نہیں کٹے او فقیر تے او اگلی گلی دے موڑ تے چلا جائے تے مائی وڈیری آواز دے کے کہندی اے درویش اپنے حصے دا آٹا لے جا کتا بھونکدا رہ جاندا ہے تے درویش آٹا لے کے چلا جاندا ہے حضرت خواجہ ویسے کرنی والے کہ کتا بھونکیا نا تے حضرت خواجہ ویسے کرنی اب ایک عشق کدا نام ہے عبداللہ قادر رضوی صاحب حضرت خواجہ ویسے کرنی کتے وال بیٹھ کے فرمان لگے کتیا جے قیامت نو میں پل صراط تو گزر گیا نا تے میں چنگا تے جے قیامت نو میں پل صراط تے پھس گیا نا تو چنگا اے تو سبحان اللہ کہہ رہی سی یعنی حضرت خواجہ ویسے کرنی دے عشق نے انہاں دی میں ہی مار دیتی یار اس بابے دا ذکر نہ کریے جنہیں سانو داتا داتا بنا کے دیتا ہے جنہیں حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دیاں ساریاں تصوف دیاں منزلہ طے کرائیاں ہومن او بابے دا کی مقام ہوئے گا انہاں دا نام حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ تعالی علیہ خطل بعد نے خطلی بھی لکھے مگر اصل تلفظ جڑا میں تحقیق علماء دی پڑھی گے او دے مطابق خطلی لفظ ہے توجہ ہے میرے والے خطل ایک گاؤں دا نام آج کالے گاؤں تاجکستان ملک دے اندر تاجکستان دے اندر آپ دے مرشد کامل حضرت ابو الفضل محمد بن حسن خطلی رحمت اللہ تعالی علیہ اپنے زمانے دے بہت بڑے ولی مگر ساری زندگی آپ دے مرشد کامل نے چونکہ آپ نے شہرت و نفرت سی کہ میں مشہور نہیں ہونا داتا پیا فرما دینے کہ آپ نے سیر دے بڑی کی تھی بڑے ملکاں دی نال داتا صاحب بھی اپنے مرشد کامل دے نال سیر فرما دے رہے بڑے ملک داتا پیا نے بہت سیر کی تھی تے اپنے مریدین نو بھی فرما دے سن کہ اللہ قرآن چ فرما دے فسیرو فی الارض سیر کرو میری زمین تے اللہ فرما دے جدو زمین تے پھرے گا نا تے میری قدرت دے نظارے دیکھیں گا پھر تیرا میری ذات ایمان پختہ ہوئے گا جنہیں ایڈیاں سونیاں چیزاں بنائیاں اور رب آپ کنوں کو سونا ہوئے گا اللہ فرماتا فسیرو فی الارض داتا صاحب نے بڑی سیر زمین تے کی تھی آپ نے مرشد کامل نے بھی بڑی کی تھی الغرض آپ نے مرشد کامل نے پہاڑا دی ایک وادی چ جا کے جدا نام داتا پیا رحمت اللہ تعالی علیہ نے جڑا اپنی کتاب دے اندر لکھے ہے آپ نے فرمایا کہ آخر تے میرے مرشد کامل بیت الجن ملک شام دا بڑا دور دراز ایک چھوٹا جا گاؤں سی اوتھے آپ نے ڈیرے لگائے سنیے بات دادا بھی رحمت اللہ علیہ اپنے مرشد کامل دے بارے لکھ دینے آپ فرماتے ہیں جدو میں اپنے مرشدی بارگاہ تے پہنچی آؤ فرماتے ہیں 52 سال 52 سال میرے مرشد کامل نے پوری زندگی ایک کوئی سوٹ پہنے آؤ فرماتے ہیں جتوں پھٹ جاندہ ہے اوتھے پابند لگا لیندے نے اوتھے کوئی کپڑا لگا لیندے نے فرماتے ہیں دوسری جگہ تو پھٹ جائے اوتھے بھی کپڑا لگا کے پابند لگا لیندے نے فرماتے
52 سال میرے مرشد نے ایک ہی لباس پہنے انہوں صاف کر کے پہن لیندے نے فرماتے ہیں 52 سالاں دے اندر حالتیں ہو گئی کہ اصل کپڑا دے ختم ہو گیا پیبند رہ گئے چیتھڑے ہی رہ گئے وہ جڑے کپڑیاں دے پیبند لگا دے سن وہ پیبند لے گئے گرامی قدرات فقر دا مقام ہے یہ فقیری دا مقام ہے کہ حضرت پیر پاؤ نے اس مقام نے انج بیان فرمایا آپ فرماتے نے جوں دیاں مر رہے ہووے تاں دیس فقیراں رہیے بات سمجھا جائے فرماتے نے جو